ناظرین، سانوں امریکی پائلٹ مل گیا اے۔ امریکی صدر ڈونلڈ ٹرمپ دا ٹروتھ سوشل اتے پیغام۔ لکھیا، ایران وچ پھنسے امریکی پائلٹ نوں کامیاب ریسکیو آپریشن وچ بچا لتا گیا۔ اسیں شاندار عملے دے افسر لئی ریسکیو آپریشن کامیابی نال انجام دتا۔ مینوں دسدے ہوئے خوشی ہو رہی اے کہ اوہ ہن بالکل محفوظ نیں۔ ایہہ بہادر سپاہی ایران دے خطرناک پہاڑاں وچ دشمن دی حدود دے پچھے موجود سی۔ ساڈے دشمن کر رہے سن تے ہر گھنٹے ایہدے نیڑے آ رہے سن۔ اوہ حقیقتاً کدی تنہا نہیں سن۔ اوہناں دے کمانڈر ان چیف، وزیر جنگ تے ساتھی جنگجو اوہدی لوکیشن اتے نظر رکھے ہوئے سن۔ میری تے فوج نے درجناں ہتھیارے بھیجے، جیہڑے دنیا دے مہلک ترین ہتھیاراں نال لیس سن۔ پائلٹ نوں کجھ زخم آئے، لیکن اوہ ہن مکمل طور اتے ٹھیک ہو جاوے گا۔ ایہہ آپریشن کل اک ہور بہادر پائلٹ دی کامیاب بازیابی دے علاوہ اے۔ اساں تصدیق نہیں کیتی سی تاکہ ساڈے دوجے ریسکیو مشن نوں خطرہ نہ ہووے۔ اسیں کدی وی کسے امریکی جنگجو نوں پچھے نہیں چھڈاں گے۔ واقعی ساڈے کول دنیا دی سب توں بہترین پیشہ ورانہ تے مہلک فوج موجود اے۔